ایہدی بھین دی عزت لٹی گئی۔ میں کہیا، "آہ کی ہویا؟" کہندا، "ارائیں دا کھڑاک۔" ایہہ کیہڑی چیز ہے؟ ناظرین، تہانوں اس جگہ تے لے کے چلدے آں جتھے زیادتی ہوئی ہے جی۔ تے ہن تہانوں ملوانے آں اس بندے نال جیہنے زیادتی کیتی ہے۔ کھل کے تاڑیاں مارو، اصل چیز تے ہن آیا۔ کھل کے تاڑیاں مارو کیوں؟ میں کہندا ذرا رولا شولا پتہ لگے کہ گوجرانوالے مال آیا۔ او فیصل آباد۔ او پھڈے منہ تیرا۔ او یار توں بولی جانا ہر گل۔ فیصل آباد تو نہیں، یہ گوجرانوالے آئے ہیں۔ جی، کیسے ہیں آپ؟ میں بالکل ٹھیک۔ طبیعت کیسی ہے؟ الحمدللہ۔ کیسا لگا تہانوں ساڈا گھر؟ بہت اچھا ہے۔ بہت پیارا گھر ہے۔ ہاں جی۔ اور اس گھر وچ ہی تہاڈی شادی ہوئی۔ اس گھر وچ؟ ہاں، اس گھر وچ۔ اچھا، اس گھر وچ فرد کنے نیں؟ فرد صرف اک ہی ہے۔ بس؟ ہاں، ایہہ تے میرا نوکر ہے نا۔ ہاں، نوکر ہی۔ فرد اکو ہی ہے۔ ایہہ آ گئی ہے۔ ہاں جی۔ چنگا جی۔ لو جی، اصل سودا تے ہن آیا جی۔ ہائے۔ ایہہ جے دُدھ مکھناں دی پلی، ایدھر باہو بلی۔ میری گل سنو، ایہہ کون ہے؟ تہانوں نہیں پتہ؟ نہیں۔ ایہہ عمران خان دے دھرنے چ پیدا ہویا۔ چنگا ہویا۔ او ایڈی چھیتی جوان کیویں ہو گیا؟ دوواں پارٹیاں دا زور لگا ہے۔ دیکھیو نا، ایہدے کولوں کیتا نہیں۔ تے فیر ایدھر دھیان کر۔ کیڈے خوبصورت ہو تسی۔ Thank you. بڑی لائٹنگ کروائی ہے، تہاڈی مسمیاں دی سالگرہ ہے۔ ساڈے کیلے نے وی اج جھنڈ لوائی۔ ایہہ کیلا نہیں، ایہہ کیلے دے نال لنگر ہوندا ہے۔ اچھا، میری گل سنو۔ جی۔ تسی ہے کون ہو؟ جی، مینوں واقعی نہیں پچھانیا؟ تسی بالکل نہیں پچھانیا۔ تسی پچھان ہی نہیں سکدے۔ اپنے پیو دا صاحبزادہ جے۔ اچھا۔ او حرامزادہ جے۔ او تہانوں پتہ ہے، تہانوں پتہ ہے کون ہے؟ کون ہے؟ بشیر شاہ صاحب۔ اچھا پتر، اللہ کرے توں ایتھے ساری رات ستا رہ۔ لیٹ ٹر گئی، فیر بھین نکلے گی۔ آہو پتر، کیویں سوئے گا ایتھے؟ میں گھر سوواں۔ کوئی گل نہیں، فیر وی ایتھے نہ سوں، گھر سوں، جتھے مرضی۔ جی، تعارف کرا رہے سن۔ ہاں جی۔ جی، واقعی نہیں پچھانیا؟ نہیں، واقعی نہیں پہچانا۔ آپس دی گل ہے، تسی پچھان وی نہیں سکدے۔ کیوں؟ اودوں ہنیرا سی اور غالباً میرا چوتھا پھیرا سی۔ جی، میں تیری صحت نہیں چار پھیرے۔ سالیا، تیرے کولوں پھیرا لگدا تے تیری بڈھی ملکاں دے گیٹاں چ وجدی۔ واہ۔ تے ٹھیک ہے، ملک میرے نانکے نیں، اودھر وجی جاوے، ساڈا کی۔ اک تے ملکاں نے جدوں the gate لوایا، ساڈی بھین کڈھی اودوں۔ تے بڑا جیہا ایہہ بجٹ میں۔ میڈم، ویکھو، تہانوں کس کس قسم دا بھون ویچدے آ۔ کس کس؟ مچھاں والے، کلین شیو، چاوٹیاں والے، عینکاں والے، داڑھیاں والے۔ ویکھو، پیارے حسین تہاڈے تے ٹھرکی۔ ایہہ بھونڈی کر رہے نیں، ہور ایہدی ماں دے چالھیے تے نہیں آئے۔ اچھا، میری گل سنو، ایہہ مچھاں والے بھون کی نیں؟ ایہہ جتھے لڑدے 9 مہینے سوچ پا۔ صحیح کہہ رہے۔ جی۔ تے کلین شیو والے؟ ایہناں کول بھونڈی ہووے ٹھیک ہے، نہیں تے اپنے تے کروا کے نکل جاندے۔ تے ایہہ والاں والے؟ والاں والے؟ ہاں۔ ایہہ کڑی نوں پچھے بنھ کے انج ہی کری آندے نیں۔ ایہہ میڈم، گل ایہہ ہے کہ سارے بھرا ڈرامہ ویکھن آؤندے نا۔ جی۔ کلے بندے نوں ڈرامہ ویکھن دا کی مزہ؟ ہاں۔ ڈرامہ ویکھ، گروپ، دوست یار رل کے جدوں آؤندے نیں، ہتھاں تے ہتھ ماردے نیں، بڑکاں ماردے نیں۔ تے جیہڑا وچ بالکل سیریس بیٹھا ہووے، سمجھو اوہنے ٹکٹاں کھرچیاں۔ اور کلے ڈرامے دی ٹھیک، ڈرامے توں بعد روٹی وی اوہنے کھوانی۔ اوتھے جا کے ہوٹل تے دوستاں دے مینیو چینج ہو جاندے نیں۔ کوئی کہندا میں تے بریانی کھاواں گا، کوئی کہندا کڑاہی گوشت، کوئی کہندا باربی کیو کھاواں گا، وچوں کوئی کہندا سلاد لازمی ہووے۔ اچھا۔ جنہے پیسے دینے ہوندے، اوہ کہندا رات نوں سلاد کون کھاندا؟ اور جنہے ککھ وی نہیں نا دینا، اوہ سب توں پہلوں ہتھ دھون اٹھدا اے۔ ایویں فون کن نوں لا کے تے نکل جاندا اے۔ جی میڈم، شادی کران آئے او، تہانوں کنج دا خاوند چاہیدا اے؟ میرے ورگا۔ امیر ہونا چاہیدا اے۔ جی۔ اچا لما ہونا چاہیدا اے، خوبصورت ہووے۔ اچا لما ہوئے گا، امیر آدمی۔ ہاں جی۔ امیر آدمی نال ویاہ نہ کرایا جے۔ کیوں جی؟ اوہنوں نہ چلاکی آؤندی، نہ شیاری آؤندی۔ غریب آدمی نال ویاہ کراؤ، 24 گھنٹے کمرے چ ہی پیا رہے گا۔ صحیح کہہ رہے ہو، امیر سوچ ہووے نا بندے دی۔ ہاں جی۔ امیر میاں بیوی دی لڑائی وی ہووے نا بیوی دی، جی، تے وڈی گل تے لڑائی ہوندی اے۔ ہاں۔ میں نے نہیں آپ سے بولنا، آپ کو کہا تھا گاڑی لے کے دیں، آپ نے نہیں لے کے دی، میں نے نہیں بولنا، میں نہیں، میں نہیں۔ ہاں۔ تے غریب عورت ہر وقت اپنے بندے نال اینی گل تے رسی ہوندی اے، مینوں نہیں پتا، میری بھین دے تن پتر تے میرے دو، میں نہیں۔ اوہو۔ اور ایہدی بھین دا ویاہ وی نہیں ہویا تے 18 بچے۔ میں کہیا کہ اوہ اگوں کہن ڈئی، مینوں ہلے بھاویں سچا پیار نہیں ملیا۔ واہ۔ اک دن ایہدی وی بھین دا ویاہ ہویا تے چار بچے۔ میں کہیا کی؟ کہندا اسی گھنٹے والا پیکج کیتا۔ تے جدوں تیری بھین گھر جڑواں منڈے ہوئے نیں، ہاں، تے میں کہیا، اوئے آہ کی؟ کہندا کرن ارجن۔ تے آہ ایہدی وی اک بھین نس گئی، اک دا ایہنے ویاہ کرتا۔ میں کہیا ایہہ کی؟ کہندا کبھی خوشی کبھی غم۔ ایہدی بھین دی عزت لٹی گئی۔ میں کہیا آہ کی ہویا؟ کہندا ارائیں دا کھڑاک۔ ناظرین، آپ دیکھ رہے ہیں جی پھٹا چینل۔ یہ ہے چینل، ایک نیا چینل۔ آپ کو اس گاؤں میں لیے چلتے ہیں جہاں پر لڑکی کے ساتھ ہزاروں لوگوں نے، بلکہ لاکھوں لوگوں نے زیادتی کی ہے۔ آپ کو ملواتے ہیں لڑکی کے بڑے بھائی سے جی۔ Happy birthday to you. بھرا تے بڑا خوش اے، ہویا کی سی؟ جی، میں پنڈوں باہر ساں۔ جی۔ تے مینوں منڈے نے آ کے دسیا کہ تہاڈے گھر کوئی چار پنج بندے وڑے نیں، اوہناں درگھٹنا تے واری وٹنا کیتا اے۔ میں گھر آیا واں تے میری بھین دی لت کتے پئی، بانہہ کتے پئی، کوئی شے کتے پئی، کوئی شے کتے پئی۔ تے میں اکٹھیاں کیتیاں تے وچ آواز آئی اے، چنگا۔ لو جی، ایہہ سن کڑی دے وڈے بھائی۔ اسی ہن تہانوں ملوا رہے آں کڑی دے مامے نال جی۔ نہیں نہیں، چنگے نال۔ سالیا، ایہو جیہا منہ اے تیرا۔ بس جی، تہانوں کی دساں، ساڈی بچی نال ہوئی تے زیادتی اے جی، لیکن اوہدی بواسیر ٹھیک ہو۔ جی، تہانوں اس جگہ تے لے کے چلدے آں جتھے زیادتی ہوئی اے جی۔ تے ہن تہانوں ملوانے آں اس بندے نال جنہے زیادتی کیتی اے۔ کیہنے کیتی اے؟ پتا نہیں لگا، میں شراب پیتی اے۔ شراب پیتی توں کتا کلے نال۔ اوئے پیارے حسین لوک نیں، ببر شیر نیں، ایہناں دے بارے شاعر صحیح لکھدے۔ کی کہندا؟ سینگ سوہنیاں دے کم سوہنے، اک حسن دا نخرہ کمال کردے۔ واہ۔ اکھ وچ کجل تیر ورگا، جدوں ویکھدے نیں سینے